بسم اللہ الرحمن الرحیم لَتَجِدَنَّ عَدَاوَةَ النَّاسِ لَتَجِدَنَّ أَشَدَّ النَّاسِ عَدَاوَةً لِلَّذِينَ آمَنُوا الْيَهُودَ حضرت علامہ ابن جوزی رحمۃ اللہ علیہ ایک مثال بیان کی تھی. فرماتے ہیں کہ ایک سپیرے دے کول ایک ناگن موجود سی. اور ناگن روزانہ ایک سونے دا انڈا دیندی سی. سپیرا بڑا خوش بھی سی اور مطمئن بھی سی اور اس ناگن دے نال بڑی محبت بھی کردا سی. ایک دن ایسا ہوا کہ اس ناگن نے سپیرے دے گھر وچ موجود ایک بکری نو ڈس لیا. بکری مر گئی. انہیں دل اندر سوچا کہ کوئی گل نہیں، بکری دا نقصان تے کوئی نقصان نہیں، سونے دا انڈا تے ہے. اس واسطے انہیں ناگن دی اس حرکت تے کوئی ایکشن یا کوئی ایکشن نہیں لیا. وقت گزرتا رہا. پھر ایک دن اسی ناگن نے وہ گھر دے ایک بیل نو ڈس لیا. پھر انہیں ایڈی ٹینشن نہیں لی. ٹھیک ہے بیل نو ڈس لیا ہے، لیکن بیل اڈا قیمتی نہیں جدا سونے دا انڈا قیمتی. خیر صلاح. وقت گزرتا رہا. آخر وقت آیا کہ اس ناگن نے ایک غلام نو ڈس لیا، نوکر. ان لوگوں نے بات سمجھائی بھی تو سونے کا انڈا ویخ رہے ہیں اور یہ نہیں ویخ رہا کہ واری واری کر کے وہ تیرے مال نو ڈستی چلی جا رہی. دفع کر انہوں مار دے. لیکن انہیں لوگوں کی بات تے توجہ نہ دی. وقت گزرتا گیا. آخر وقت آیا کہ اس ناگن نے اس سپیرے دے بیٹے نو ڈس لیا. بیٹا مر گیا. ہوں سپیرے نے بھی گل آخی کہ ہوں میں یہ ضرور مارا. ناگن نو مارن دی گرد نل جدو وہ ٹکانے تے پہنچیا جتھے ناگر رکھی ہوئی سی رہندی سی تے ویکھیا تے ناگن ہے ہی کوئی. غصہ بڑا. اس غصے دے اندر کئی دن گزر گئے. روزانہ آوے جدوں مل گئی میں مار دیں. لیکن ناگن اپنے ٹھکانے تو انج غائب ہوئی کہ کئی دن نظر ہی نہ آئی. جویں جویں دن گزرتے گئے غم ہولا ہوندا رہا. دناں تو مہینے گزرے. آہستہ آہستہ جڑا غم سی وہ دل وچ نکل گیا. بیٹے دا غم بھول گیا تے آنڈے دا غم آ گیا. سونے دا انڈا بھی گیا.
کچھ ماہ تو بعد وہ ناگن دوبارہ پھر آ گیا. انہیں دل چ سوچیا بچہ سی وہی تقدیر ہی سی کوئی گل نہیں مر گیا خیر سونے دا انڈا تیار. لوگوں نے پھر بھی بڑا سمجھایا بھی تو انج نہ کر لیکن انہیں پھر بات نو آئی گئی کر دیتا اور پھر کئی سال گزر گئے اور وہ مطمئن ہو گیا حتیٰ کہ پھر ناگن نے وہی بیوی نو ڈس لیا. بیوی نو ڈسن تو بعد ناگن پھر انج دی غائب ہوئی کہ دوبارہ نظر ہی نہیں. اتنی دیر تک غائب رہی کہ وہ غربت آ گئی. ایک ڈنگ دی روٹی تو بھی ترسن لگ پیا. اگے انہوں اتے ٹکانے تے مارن واسطے جانا سی ہن ویکھن جانا ہے کہ ہر شاید تے لگی گئی چلو غربت آ گئی پلے پیسہ بھی کوئی نہیں رہا. کچھ سال تو بعد ویکھیا کہ جتھے ناگن بہندی سی وہ ٹکانے تے ایک دی بجائے 2 انڈے پے. وہ خوشی دی انتہا 2 انڈے موجاں لگیاں. اگلے دن پھر 2 انڈے تیسرے دن پھر 2 انڈے چوتھے دن پھر 2 انڈے حتیٰ کہ روزانہ 2 سونے دے انڈے اج ہور کل ہور. غربت کتے گئی دولتاں ریل بیل مال موجاں عیش و عشرت اینی موج لگ گئی کہ جناب دولت ہی دولت سونا ہی سونا. اور دل وچ گل بھی سی کہ آخر میں 17 سب کچھ کر سکتی ہے پر مینوں نہیں ڈس سکتی میرے نال وفادار. اور پھر وہ وقت آیا کہ جدو انہوں بھی ڈس لیا. ہن موت و حیات دی کشمکش اندر لوگ وہ کول سمجھان والے تینوں کہندے سی نا انہیں جدو تیرے گھر دا پہلا نقصان کیتا ادو ہی انہوں مار دیندا تے اج نوبت تیرے تک نہ پہنچ. ہن رو رہا ہے زندگی دے آخری سانس گن رہا ہے اور نال پچھتا رہا ہے میں کی کرنا انہیں سونے نو میں کی کرنا اینی دولت نو اے تے کسے میرے کم دی نہ رہ گئی میں تے آپ مر چلا. اے مثال ہے اسرائیل دی اور پوری دنیا دے مسلم ممالک دی. مسلمان ملکاں دے بادشاہ کہندے نے بڑا پیسہ لبدا ہے یہودی سانو دتی جاندے نے اسی کھادی جانے موجاں لگیاں نے لیکن یہودیت اصل وچوں ناگن ہے جڑی ایک ایک کر کے مسلماناں دے ملکاں نو دستی چلی جا رہی. ایک ایک کر کے ساڈا ایمان گیا پھر ساڈا عقیدہ گیا پھر پردہ گیا پھر حیا گیا پھر شرم تے بھرم گئی پھر ساڈے سیاستدان ڈس لے گئے پھر ساڈے بڑے بڑے کاشتکار ڈس لے گئے پھر ساڈی نوجوان نسل نو ڈس لیا پھر ساڈیاں بیبیاں کو پردہ لے لیا. اے ناگن آہستہ آہستہ سانو ڈس دی چلی جا رہی ہے اور یہ بڑے بڑے عرب حکمران سونے دے انڈے دے لالچ وچ پے کے قوم تے ملت نو تباہ کر. دعا کرو اللہ رب العزت سانو اپنا اصلی دشمن سمجھن دی توفیق عطا فرمائے. انسان دے 2 طرح دے دشمن ایک دشمن نظر آن والا اور ایک نہ نظر آن والا. جڑا دشمن نظر آن والا ہے جڑا نظر نہیں آن والا وہ تو شیطان وہ دے ساتھی تے جڑا دشمن سانو نظر آندا ہے نا
اللہ دی زمین تے مسلماناں دا سب تو بڑا دشمن یہودی ہے۔ ایڈا بڑا دنیا تے کوئی ساڈا دشمن جڈا بڑا ساڈا دشمن یہودی لکھیا بھی قرآن اندر، پتہ نہیں لوگوں کو سمجھ کیوں نہیں آ رہی۔ قرآن پاک اندر واضح لکھیا ہے کہ سب تو بڑا اہل ایمان دا دشمن یہودی ہے۔ اللہ پاک فرمانے اپنی کتاب مبین اندر، میری اور تساں دی پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نادر ہون والا اللہ دا قرآن بیان کردا ہے۔ فرمایا لَتَجِدَنَّ أَشَدَّ النَّاسِ عَدَاوَةً لِلَّذِينَ آمَنُوا الْيَهُودَ، فرمایا محبوب پوری دنیا دے لوگاں دے وچوں سب تو زیادہ اہل ایمان نال اگر دشمنی کرن والا پاؤ گے تے یہودیاں نو پاؤ گے۔ یہود سب تو بڑا دشمن، یہود مسلماناں دا سب تو بڑا دشمن یہودی ہے۔ یہ آئے کتھوں نے؟ انہاں دی پیدائش کی ہے اور انہاں دا بایو ڈاٹا کی ہے، انہاں دا آؤٹ پٹ تے ان پٹ کی ہے، انہاں دا ایکشن تے ریئیکشن کی ہے۔ سننا ذرا، اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا۔ حضرات محترم، اے سارے دے سارے جتنے یہودی نے انہاں نوں بنی اسرائیل کیا جاندا ہے، مجموعی نام انہاں دا ہے بنی اسرائیل۔ اور بنی اسرائیل دا معنی کیا ہے؟ اسرائیل دے بیٹے، کیندے بیٹے؟ بولو، اسرائیل دے بیٹے۔ اسرائیل کنوں کیا جاندا ہے؟ اسرائیل نام ہے جناب یعقوب علیہ السلام دا۔ اللہ فرماتے نے سورہ مریم دے اندر، اللہ رب العزت نے فرمایا سنو کائنات دے لوگ، دنیا والیو، اسی اپنی دنیا دے تے لوگاں دا چناؤ کیتا، من ذریت آدم وممن حملنا مع نوح ومن ذریت ابراہیم واسرائیل۔ محدثین فرماتے ہیں حضرت علامہ عبد الرحمن کیلانی رحمت اللہ علیہ اپنی تفسیر تفسیر القرآن اندر فرماتے ہیں اللہ پاک نے جڑا لفظ اسرائیل بولیا ہے اے تو مراد حضرت یعقوب علیہ السلام نے، لہذا پتہ لگا حضرت یعقوب دا دوسرا نام اسرائیل ہے۔ اسی لئی میں پچھلے جمعے اندر بھی فیصلہ باد آکھیا اور تقاریر اندر بھی کہہ رہے ہیں، تانوں بھی سمجھا رہے ہیں، اے جڑا اسی جلوس کر دیاں کہنے نا اسرائیل مردہ باد، یہ نہیں کہنا چاہیے۔ اسرائیل کو گالی نہ دو، اسرائیل پر لعنت نہ کرو، اسرائیل کو معاذ اللہ مردہ باد نہ کہو، کیونکہ اسرائیل تو حضرت یعقوب ہے۔ اسی تے نبیاں دی عزت کرنے والے ہاں، اسی نبیاں دے بارے جدا جملہ بولنا نہیں۔ ہاں یہود مردہ باد، یہود لعنت اللہ، لعنت پانی ہے تے یہودیاں تے پانی ہے، اسرائیل تے پانی نہیں۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا۔ ساڈی قوم انی ڈل تے دبی چل، بس جے تے کاوڑ چڑھ گئی تے لگے گئے، کوئی پتہ نہیں نہ مسئلے دا، نہ قرآن دا، نہ حدیث دا، جدھر مولویاں چھیکلیا ٹر گئے، پتہ نہیں سمجھ کدوں آنی۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا۔
اسرائیل حضرت یعقوب علیہ السلام دا نام ہے۔ حضرت ابراہیم نو اللہ پاک نے دو بیٹے عطا فرمائے، ایک بیٹے دا نام اسحاق ہے، ایک بیٹے دا نام اسماعیل ہے۔ اسماعیل دی نسل وچوں اللہ پاک نے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو پیدا فرمایا، اور حضرت اسماعیل دی ساری نسل عربی بن گئی، عرب صدائے، اور جناب اسحاق علیہ السلام دی لڑی وچوں اللہ پاک نے جناب یعقوب علیہ السلام نو پیدا فرمایا۔ اگوں اللہ پاک نے حضرت یعقوب نو 12 بیٹے عطا فرمائے، انہاں 12 دے وچوں 3 بیٹیاں دے نام معروف نے، مشہور نے، ایک تے اللہ دے نبی نے جناب یوسف علیہ السلام، اور جناب بنیامین اور یہودا، یہ 3 بیٹے حضرت یعقوب علیہ السلام دے معروف ہوئے۔ ویسے 12 بیٹے سن، اگو 12 بیٹیاں دیاں 12 نسلاں چلیاں، 12 بیٹیاں دے 12 قبیلے بنے۔ اے جڑی نسل چلیے اینو بنی اسرائیل کہندے نے، یعنی حضرت اسرائیل دے بیٹے جناب یعقوب علیہ السلام دے بیٹے۔ اللہ اللہ، اگو بنی اسرائیل دیاں 2 قسماں، کچھ بنی اسرائیل انج دے سن جڑے اللہ دے نبیاں نو من دے سن، انہاں دی تعلیمات تے عمل کردے سن، اللہ دیاں کتاباں جڑیاں آسمان تو آن والیاں انہاں تے بھی عمل کردے سن۔ او جننے بنی اسرائیلی سن وہ اپنے آپ مسلمان کہلواندے سن۔ دلیل کتھے؟ دلیل قرآن پاک اندر فرمایا ام کنتم شہداء اذا حضر یعقوب الموت اذ قال لأبیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک وَإِلَٰهَ آبَائِكَ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ وَإِسْحَاقَ إِلَٰهًا وَاحِدًا وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ۔ اللہ اللہ، جڑے بنی اسرائیل اللہ دی عبادت کرنے والے، اللہ دے نبیاں دی تعلیمات منن والے، او سارے مسلمان، تے جڑے بنی اسرائیل اللہ دے نافرمان ہو گئے، اللہ دے نبیاں دے گستاخ ہو گئے، اللہ دیاں کتاباں دے منکر ہو گئے، او یہودی بن گئے۔ وہ کون بن گئے؟ وہ یہودی بن گئے۔ لہذا 2 بنی اسرائیل دے فرقے بن گئے، ایک مسلمان تے ایک یہودی۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ۔ اللہ ہدایت مطلب نہیں کہ سارے بنی اسرائیل گندے سن، سارے بنی اسرائیل برے سن، نہ، بنی اسرائیل بڑے بڑے نیک بھی آئے نے، بلکہ اللہ نے کئی ہزار نبی بنی اسرائیل وچوں پیدا کیتے، کئی ہزار انبیاء، اور بڑے بڑے اللہ دے نیک بندے بنی اسرائیل وچ آئے۔ اللہ اکبر، لیکن انہاں نو بنی اسرائیل کیا گیا، مسلم کیا گیا، یہودی نہیں کیا گیا۔ اللہ اکبر، اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا بنی اسرائیل دا ایک بندہ او دا جناب قرض لین دا ارادہ بنیا، کسی کولوں قرض لواں، ایک بندہ لبیا پردیس اندر، اونوں کہندا مینوں قرض چاہیدا ہے، او بھی بنی اسرائیلی ہے، او کہندا میں تینوں قرض تے دینا پر تو ضامن لے کے آؤ، او کہندا ضامن میرا اللہ ہے، کہندا ٹھیک ہے کوئی گواہ لے کے آؤ، وہ کہندا گواہ بھی میرا اللہ ہے،
وہ کہنے لگا چلو جے تو رب نو کفیل بنایا رب نو گواہ بنایا تے میں تینوں قرض دے دیتا 1000 دینار انہیں قرض لیا استعمال کیتا جدو قرض واپس کرن دا وقت آیا نبی پاک فرماندے نے او بنی اسرائیلی بندہ دریا دے کنارے تے آیا اپنے بھائی دا قرض لٹان واسطے 1000 دینار تھیلی چ پا لیا کنارے تے کشتی تلاش کردا رہیا کشتی ملی کوئی نہیں کشتی لبھی کوئی نہیں بڑا پریشان ہویا ہن کی کراں کفیل بھی رب نو بنایا ہے گواہ بھی رب نو بنایا ہے اج دا وعدہ لنگ گیا تے کی کہہ گیا یار رب دا وعدہ دے کے جھوٹا کر گیا ہے نبی پاک فرماتے نے انہیں ایک لکڑی لئی لکڑی کے اندر سوراخ کیتا سوراخ کر کے وچ 1000 دینار دی تھیلی رکھی نال خط لکھیا میرا ویر میں مجبور ہو گیا میں بڑی ٹرائی ماری ہے کوئی کشتی نہیں لبھی میں تیرے تک پیسے لے کے آواں زامن چونکہ رب نو بنایا ہے اے طریقہ لگایا ہے جے تیرے تک دینار پہنچ جان تے ٹھیک ہے نہ پہنچن تے میں پھر نمی رقم لے کے آ جاواں گا اے لکھیا تے لکڑی دا منہ بند کر دیتا لکڑی نو دریا اندر سٹ دیتا تے عرض کردا اللہ سونیا میں چو کے زامن تینوں بنایا ہے میں چو کے گواہ تینوں بنایا ہے میں نہیں چاہتا کہ تیری ضمانت جھوٹی پہ جائے تو جاننا ہے میں ٹرائی پوری کیتی ہے میں کوشش پوری کیتی ہے لیکن مینوں کشتی نہیں لب سکی اس لکڑی نو دے تک پہنچانا تیرا کام ہے نبی پاک فرماتے نے لکڑی دریا اندر سٹ کے چلا گیا ادھر دوسرا بندہ اگلے کنارے تے آیا میرا بھرا آندا ہوئے گا وعدے دے مطابق پیسے لے کے لیکن کوئی بیڑا نہیں آیا جے تے کوئی بندہ آئے او جناب لکڑی نظر آئی دل وچ خیال آیا لے جاواں بالم دے کم آئے گی لکڑی چکدا ہے گھرے لے جاندا ہے کلہاڑا ماردا ہے دینار چھن چھن کر کے بیڑے وچ کھلر جاندے نے نالو خط بھی لکھیا ہوندا ہے سمار کے رکھ لیندا ہے اینو دوبارہ کشتی ملی 1000 دینار تھیلی وچ پائے اپنے بھرا دے دروازے تے پہنچیا میرا ویر اے پھڑ اپنے پیسے میں مجبور ساں کشتی نہیں ملی تے جدوں ملی ہے پہلی کشتی چ بہ کے میں تیرے پیسے لے کے آ گیا وا اے پھڑ اپنے پیسے او کہندا گل سن زامن کینوں بنایا ہے زامن اللہ نو بنایا ہے گواہ کینوں بنایا ہے اکھے گواہ اللہ نو بنایا ہے فرمایا گھبرانا جس رب نو تو گواہ تے زامن بنایا ہے اس رب نے امانت میری تک پہنچا چھڈی ہے یہ بنی اسرائیل دا واقعہ بنی اسرائیل بڑے نیک بندے بھی گزرے اللہ اللہ اور بھی بڑے واقعات نے لیکن میرا موضوع ہے نہیں اللہ کو اکبر اللہ توجہ کرنا دراؤ اللہ پاک نے انہاں تے بڑے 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 انعامات کیتے نبی آئے بنی اسرائیل دے وچوں اللہ دے نیک بندے آئے بنی اسرائیل دے وچوں بڑے بڑے مجاہد پیدا ہوئے بنی اسرائیل دے وچوں بڑے بڑے اللہ دے نیک بندے پیدا ہوئے بنی اسرائیل دے وچوں اللہ پاک نے انہاں تے پھر بڑے انعامات فرمائے وَذَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ بدلاں دا سایہ رب نے بنی اسرائیل تے کیتا وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَىٰ آسمان تو رب نے مٹھیاں تے سلونیاں چیزاں نازل کر دتیاں اسی روٹیاں پکا کے کھانیاں بنی اسرائیل واسطے روٹیاں پکیاں پکائیاں آیا کر دیاں سن آسمان تو رب من سلوا نازل کریا کردا
اللہ اکبر اللہ. اور اللہ فرماتے نے اسی انہاں نو فرعون کولوں نجات دلائی, فرعون کولوں انہاں نو نجات عطا فرمائی, مصر دی حکومت بنی اسرائیل نو عطا کیتی, فلسطین دی بادشاہت اسی جناب بنی اسرائیل نو عطا کیتی. اینی انعامات, اینیاں نعمتاں, اینی اللہ دے کرم ہوئے تے ان رب دے کرم دے اندر آ کے تے غرور کر لگ پے, تکبر کر لگ پے. اور غرور اندر آ کے تکبر تین کم کیتے. پہلے نمبر تے غرور کیتا, دوسرے نمبر تے تکبر کیتا, تیسرے نمبر تے ناشکری کیتی, تے چوتھے نمبر تے کفر کیتا. غرور کی کیتا, غرور اندر آ کے کہندے نے نحنو ابناء اللہ و احباؤہ, اسی اللہ دے پتراں. سبحان اللہ علی گل کی دی کہندے نے اسی اللہ دے بیٹیاں. کہو استغفر اللہ. ایڈے غرور چا گئے, ایڈے تکبر چا گئے. کہندے نے ساڈے تے بدلاں دا سایہ ہوندا ہے. اور مفسرین فرماندے نے اللہ نے اننے انعامات کیتے کہ جدوں فرعون کولوں نجات ملی, دریا دے کنارے تے کھڑے حضرت موسیٰ نے آسا ماریا, 12 سڑکاں بن گئیاں, ہر قبیلے دی وکھڑی سڑک. جدوں دریا پار کر لیا, کھان نو کچھ نہیں سی لبدا, پانی تک پینو نہیں سی لبدا. حضرت موسیٰ نے آسا ماریا, اللہ نے 12 چشمے پیدا کر دیتے. کھاتی جاؤ, آسمان تو من سلوا لتھی جائے, استعمال کیتی جاؤ. حتیٰ کہ مفسرین فرماندے نے ہفتے بعد اللہ ہوا چلاندا سی, اس ہوا نال کپڑے دھوتے بھی جاندے سن, کپڑیاں دے رنگ بھی بدل دیتے جاندے سن. ایڈے ایڈے رب دے کرم ہوئے بنی اسرائیلیاں تے ایڈے ایڈے کرماں دے وچ آ کے تے او بہت کرماں وچ آ کے تے کڑماں والے ہو گئے. کرماں والے کی ہو گئے؟ کڑماں والے ہو گئے. کڑم بج گیا. کی کہندے نے اللہ اکبر اللہ. توجہ کرنا ذرا. نحنو ابناء اللہ, اسی اللہ دے بیٹے ہاں. معاذ اللہ. تائیں تے رب ساڈے کپڑیاں دے رنگ پیا بدلدا ہے, تائیں تے اللہ ساڈے تے بدلاں دا سایہ پیا کردا ہے, تائیں تے اللہ تعالی دی طرفوں ساڈے تے مہربانیاں پیاں ہوندیاں نہیں. اسی اللہ دے پتر معاذ اللہ ثم معاذ اللہ. تے پھر کہندے نے وقالت النصارى, دوویں کہن لگے یہودی بھی تے عیسائی بھی, کہندے نے ادھی کدی بھی جہنم وچ نہیں جانا, اسی سارے جنت وچ جانا ہے. اللہ اکبر اللہ. لن يدخل الجنۃ الا من كان هودا او نصارى, جنت وچ صرف یہودیاں جانا ہے, جنت وچ صرف عیسائیاں جانا, اور کسی نے جنت اندر نہیں جانا. ایڈے بڑے بڑے تڑ گیا تے تکبر کر لگ پے. اللہ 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 میں قربان جاواں. تے دوسرے نمبر تے ناشکری کیتی. ناشکری کی کیتی. قالوا ادع لنا ربک یخرج لنا مما تنبت الارض من بقلها وقثائها وفومها وعدسها وبصلها. حضرت موسیٰ علیہ السلام کو آ گئے, آ کے کہندے نے سانو من سلوا چنگا نہیں لگدا, آسمان تتریا کھانا چنگا نہیں لگدا. فرمایا کی کھانا جے؟ تے اگوں کہندے نے گنڈے. کی کھانا ہے؟ او بولو. سانو گنڈے کھواؤ, سانو دالاں کھواؤ. یار ایڈی بھی کو گندی کام آئے گی. آسمان تو پکے پکائے بروسٹ کیتے روٹیاں سالن تے جناب سویٹ ڈشاں آندیاں نے. حضرت موسیٰ نو کہندے نے نہیں سانو گنڈے چاہیے نے, سانو لسن چاہیے, سانو دال ماش چاہیے, سانو مونگی مسراں دی دالاں چاہیے نے. من بقلیھا وقثائھا وفومیھا وعدسھا. کوئی یہودی مل جائے نا تانوں آکھیا کرو تسی تے ایڈے کڑمے جے بھی تسی رب کولوں منگے بھی تے گنڈے ہی منگے, کوئی چج دی شے تے منگ لو ہے. اللہ اکبر اللہ میں قربان جاواں. تسی کہو کہ یہودی ہے نے, ہاں ہمارے ملک میں 9 یہودی, پاکستان وچ کنے یہودی نے؟ 9. پوری دنیا دے وچ 1 کروڑ تے کچھ ہزار یہودی نے. پوری دنیا چ انہاں دی انی کی تعداد تے وقت ویکھو انہاں دا کنا ہے, مصیبت انہاں دی کنی, فساد کنا برپا کر دیں. اللہ اکبر اللہ. توجہ کرنا ذرا.
حضرات دی وقار غور کر دے جانا دراؤ اے ہو گئی نشکری تے پھر جناب انہاں نے کفر کیتا اللہ دی ذات نال کفر کیتا کی کہندے نے اللہ اکبر اللہ کالا تستبدلون الذی وعدنا بالذی هو خیر اهبطوا مصرا فإن لكم ما سألتم وضربت عليهم الذلة والمسكنة وباءوا بغضب من الله ذلك بأنهم كانوا اے گل یکفرون بآیات اللہ اللہ دی ایتاں نال کفر کیتا تے سب تو بڑا جرم کیڑا کیتا وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ اللہ دے نبیاں نو قتل کر لگ پے نبیاں دا قتل کر لگ پے ایڈی گندی قوم ایڈی بدبخت قوم پھر اللہ پاک نے جدو ویکھیا نا اس حد تک بد گیا نے پھر اللہ نے نہ عذاب نازل کرنے شروع کر دیتے علیہم الذلۃ والمسکنہ اللہ فرماتے نے ذلت تہاڈا مقدر ہے والمسکنہ مسکینی تہاڈا مقدر بنا دیتی ہے اللہ اکبر والجرادا والقملا والضفادع والدم آیات مفصلہ اللہ نے مینڈکاں دا عذاب نہ تکلایا اللہ نے جواں دا عذاب نہ تکلایا اللہ نے کھٹمڑا دا عذاب نہ تکلایا اللہ نے خون دا عذاب نہ تکلایا برتن جڑا چکدے سن وچوں مینڈک نکلدا سی بسترے تے جاندے سن بسترے جناب جواں نال بھرے ہوندے سن پانی پینا چاہندے سن پانی دے وچ خون آ گیا اللہ پاک نے پھر دے عذاب نہ تے نازل فرمائے حضرات دی وقار جناب موسیٰ علیہ السلام تو لگ کے جناب عیسیٰ علیہ السلام تک یہ درمیان دا عرصہ 1400 سال دا بندا ہے یہ 1400 سال دا عرصہ بنی اسرائیل دا یہ 1400 سال دا درانیاں بنی اسرائیل دا شروع دے اندر ایک نبی آیا ایک رسول آیا پھر اینڈ تے ایک نبی آیا ایک رسول آیا تے درمیان اندر کئی نبی آئے کئی نبیاں دا انہاں دے قتل کیتا بنی اسرائیل دا سب تو پہلا رسول حضرت موسیٰ علیہ السلام بنی اسرائیل دا سب تو آخری رسول حضرت عیسیٰ علیہ السلام انہاں دے درمیان بے شمار نبی آئے جنہاں دا انہاں نے قتل بھی کیتا جنہاں نبیاں انہاں نے پریشان بھی کیتا آخر اللہ تعالی نے اینڈ تے جناب عیسیٰ علیہ السلام نو بھیجیا تے جناب عیسیٰ علیہ السلام جدو آئے نا تے حضرت عیسیٰ دے بھی قتل دے منصوبے بنا لے بڑے گندے گندے الزام جناب عیسیٰ تے لگائے بڑے برے برے الزام جناب عیسیٰ تے لگائے حضرت عیسیٰ علیہ السلام جس دور اندر نبی بن کے آئے نے ادھر رومیاں دی حکومت سی رومیاں دی حکومت ہے یہ نہ جناب رومی حکومت دی عدالت اندر جا کے حضرت عیسیٰ دے بارے گلاں کیتیاں بریاں بریاں باتاں کدی کہندے نے عیسیٰ جادوگر ہے معاذ اللہ ثم معاذ اللہ نقل کفر کفر نہ باشد ہے کدی کہندے نے عیسیٰ ولد الزنا ہے معاذ اللہ عیسیٰ واجب القتل ہے حتیٰ کہ یہودیاں دے عالماں نے فتویٰ دیتا کہ جناب عیسیٰ واجب القتل ہے عیسیٰ نو قتل کر دیتا جائے اللہ پاک نے فرمایا اللہ دا قانون ہے نبی قتل ہو جائے اللہ پاک اس قوم نو تباہ نہیں کردا لیکن جس قوم تے رسول دی تباہی جس قوم رسول نو قتل کرن دا ارادہ کر لوے کیونکہ رسول قتل نہیں ہو سکدا اللہ دی زمین تے جننے بھی رسول آئے نے کوئی رسول قتل نہیں ہویا رسول قتل نہیں ہوندا رسول دی مدد اللہ کردا ہے رسول دی حفاظت اللہ اپنے ذمے لیندا ہے ہن چونکہ جناب عیسیٰ نبی نہیں سن رسول سن نبی ہوندا ہے جڑا پچھلی شریعت دے تابع ہوندا ہے رسول ہوندا ہے جدے تے اللہ آسمان تو نویں کتاب نازل کردا ہے چونکہ حضرت عیسیٰ علیہ السلام رسول سن اور انہاں دے قتل واسطے یہودی اکٹھے ہو گئے اللہ اکبر اللہ
قتل دا منصوبہ بنایا اور جناب عیسیٰ علیہ السلام لبن لگ پے ادو جناب عیسیٰ دی عمر 33 سال ہے حضرت عیسیٰ علیہ السلام ایک جگہ تے خفیہ مقام تے اپنی چند صحابیاں دے نال موجود نے انہاں دے وچوں ایک بندے نے مخبری کر دتی پر مخبری کر کے یہودیاں نو دسیا عیسیٰ علیہ السلام فلاں جگہ تے موجود نے مخبری کرن والا ساریاں دے نال رل کے آیا اگے اگے وہ آ رہا ہے پیچھے پیچھے یہودی ترے آ رہے نے ہاتھ وچ تلواراں پھڑیاں جناب عیسیٰ علیہ السلام نو قتل کرن واسطے معاذ اللہ وہ چونکہ اگے اگے راہ دسدا پیا سی نا انہیں آکھیا تسی ٹھہر جایا جے میں کمرے دے وچ داخل ہو جاواں گا تے میرے کمرے وچ داخل ہون تو تھوڑی دیر بعد تسی اللہ بول دیا جے اللہ رب العزت نے اپنے نبی اپنے رسول دی مدد فرمائی کیونکہ رسول قتل نہیں ہو سکتے جو ہی بندہ کمرے دے وچ داخل ہوندا گیا اللہ تعالی نے کمرے دی چھت نو پھاڑ دیتا آسمان تو 4 فرشتے کلائے چاراں فرشتاں حضرت عیسیٰ نو آسمان وال اٹھا لیا اور جناب عیسیٰ دی شکل جڑی ہے اس بندے دے اوتے منتقل کر دتی گئی تھوڑی دیر تو بعد یہودی اندر داخل ہوئے انہاں اس بندے نو پکڑ لیا وہ کہندا میں عیسیٰ نہیں ہاں میں عیسیٰ نہیں ہاں عیسیٰ تے آسمان وال میری اکھاں دے سامنے اٹھا لے گئے نے انہاں سمجھیا جھوٹ بولدا پیا جان بچان واسطے عیسیٰ کردا پیا لہذا انہاں جناب عیسیٰ سمجھ کے قتل کر دیتا اللہ فرماتے نے وما قتلوہ وما صلبوہ اسی اپنے رسولاں دی حفاظت کرنے آؤ اس واسطے ساڈے رسول عیسیٰ نو نہ قتل کر سکے نے نہ سولی تے چڑھا سکے نے ولیکن شبیہ لہم انہاں واسطے ایک بندے دی اسی مشابہت بنا دتی اونوں قتل کر کے یہودیاں سمجھیا اسی جناب عیسیٰ دا قتل کر لیا ہے حق اللہ پاک نے آسمان وال اٹھا لیا ہے عیسائی تے مسلمان ایک مسئلے چ متفق نے پویں او جویں دے بھی نے لیکن ایک مسئلے دے اندر عیسائیاں دا تے مسلماناں دا اتفاق ہے ساڈا بھی اس مسئلے تے اتفاق ہے آسمان دے قریب حضرت عیسیٰ علیہ السلام دوبارہ قیامت دے قریب آن گے عیسائیاں دا بھی یہ عقیدہ ہے کہ قیامت دے قریب جناب عیسیٰ علیہ السلام آن گے اور چونکہ انہاں نے اللہ دے نبی دے قتل دی سازش بنائی بلکہ کلی سازش نہیں بنائی اپنے بلوں تے قتل کر دیتا اللہ پاک نے پھر انہاں تے اپنی عذاب دا بڑا بڑا کوڑا برسایا اللہ فرماندے نے ہن قیامت دیاں کنداں تک میں تانوں مغضوب قرار دیتا ہے قیامت دیاں کنداں تک تانوں ملعون قرار دیتا ہے ہن قیامت دیاں کنداں تک تسی رسوا ہوندے رہو گے حضرت ذی وقار حضرت عیسیٰ علیہ السلام تو لگ کے نبی پاک علیہ السلام دے درمیان دار سا 600 سال دار ہے حضرت عیسیٰ علیہ السلام دے جناب آسمان تو اٹھائے جان تو 37 سال بعد یہودیاں نے روم دی حکومت دے خلاف رومیاں دے خلاف بغاوت کر دیتی جدوں نہ رومیاں دے خلاف بغاوت کیتی نا رومیاں دا ایک بڑا بڑا جرنل جدا نام ٹائٹس ہے ٹائٹس نامی جرنل انہیں کی کیتا انہیں جناب ایک دن دے وچ 1,30,000 تو زیادہ یہودی قتل کر دیتے ایک دن وچ انہاں دا انہاں قتل کیتا گیا کیوں ہن اللہ پاک نے نہ کولوں لوکاں دے کولوں انہاں نوں پٹوان دا منصوبہ بنایا فرمایا ہن تہاڈا عذاب آسمان تو نہیں آئے گا ہن میں مختلف قوماں کولوں تانوں تباہ کرواواں گا مختلف قوماں دے کولوں تہاڈیاں بربادیاں کرواواں گا 1,33,000 یا 30,000 یہودی ایک دن اندر جنرل ٹائٹس نے قتل کر دیتے ختم کر دیتے اور جناب فلسطین وچ انہاں نوں کڈ دتا گیا یروشلم دے وچ انہاں نوں کڈ دتا گیا دفع ہو جا تہاڈا ایتھے آنا
کوئی نہیں نہ تسی ایتھے وڑ سکدے ہو اللہ اکبر اللہ انہاں سارے تو پجاب دیتا گیا حضرات ذی وقار کو کسے علاقے دے اندر گیا کوئی کسے علاقے دے اندر گیا کوئی کسے علاقے دے اندر گیا اسی طریقے نال یہودیاں دے 3 قبیلے اوتھوں نکلے تے نکل کر کے مدینے دے اندر آ گئے ایک قبیلے دا نام بنو قینقاع ایک قبیلے دا نام بنو نذیر ایک قبیلے دا نام بنو زہرا یہ 3 قبیلے نے یہودیاں دے جڑے جناب اوتھوں قتل و غارت تو بچ کے مدینے دے اندر آ کے بس گئے حضرات ذی وقار حضرت عیسیٰ تو جناب نبی پاک دا درمیان دا عرصہ 6 سال 600 سال دا ہے 300 سال تک انجی کم چلدا رہا 300 سالاں تو بعد ایک بڑا بڑا معجزہ ہو گیا 300 سالاں تو بعد روم دا سب تو بڑا جڑا بادشاہ ہے وہ عیسائی ہو گیا اور روم تے عیسائی اکٹھے ہو گئے یعنی رومی تے عیسائی آپس اندر رل گئے انہاں رل کے پھر یہودیاں نو ہور ماریا اللہ پاک نے ہور انہاں تے عذاب نازل کیتا انہاں دیاں نسلاں تباہ کر دتیاں گئیاں بڑے کم یہودی بچ گئے اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام 571 عیسوی دے اندر 571 عیسوی دے اندر یعنی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نبوت آپ دی ولادت 571 عیسوی دے اندر ہوئی اور جناب نبی پاک علیہ الصلوۃ والسلام تے جدوں وحید آغاز ہویا اودوں 3 قبیلے مدینے دے اندر یہودیاں دے موجود سن نبی پاک مکے دے اندر یہودیاں دے قبیلے مدینے دے اندر مکے دے لوگ ایتھوں کافر جاندے یہودیاں نو جا کے پوچھ دے تسی پرانی قوم ہو پہلے لوگاں نو جان دے ہو سانو کو مشکل گلاں دسو اسی محمد رسول اللہ کو جا کے پوچھئے وہ لا جواب ہو جاتے سی کہہ دیئے کہ تو جھوٹا نبی ہے اللہ اکبر اللہ پھر یہودیاں نے 3 سوال آکھے اے جا کے پوچھو جے جھوٹا نبی ہویا تے کدی جواب نہیں دے سکے گا سچا ہویا تے جواب دے گا سب تو پہلے پوچھنا ہے سکندر ذوالقرنین کنوں کہ آ جاندا ہے اصحاب کاف کون سن تے کنے سن نالے پوچھنا ہے روح کنوں کہ آ جاندا ہے روح کس چیز دا نام ہے ایک سوال بھی کیتا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام انہاں دی پوچھ تے کنان وچ رہن والی ہے پھر سارے مصر وچ کیویں آ گئے انہاں سارے سوال یہودیاں دسے کافراں نو کافراں میرے پیغمبر دے کول کیتے میرے پیغمبر دی اللہ نے آسمان تو سورہ کاف دا نزول فرمایا اللہ پاک نے سورہ یوسف دا نزول فرما کے سارے سوالاں دے جواب دے کے کافراں نو اللہ پاک نے جناب جواب کر دیتا میرے پیغمبر ہجرت کر کے گئے مدینے دے اندر مدینے دے 3 قبیلیاں نو نبی پاک نے بلایا آقا فرماندے نے یہودیو میں تہاڈے نال اتفاق کرنا چاہنا تسی بھی مدینے چ رہندے ہو اسی بھی مدینے چ رہنے ہاں آپاں اتفاق کرنے ہاں باہروں جیڑا بھی بندہ مدینے تے حملہ کرے گا چاہے مسلماناں تے کرے چاہے یہودیاں تے کرے آپاں رل کو دا مقابلہ کران گے نبی پاک نال وعدہ پکا کر لیا لیکن وچوں کافراں پیغام کلاندے رہے آؤ لڑن واسطے جدوں تسی آؤ گے نا اسی نبی پاک دا ساتھ نہیں دیاں گے میرے پیغمبر لئی اور بھی بڑیاں سازشاں کیتیاں ایک یہودی 2 لڑکیاں نے میرے پیغمبر تے جادو کرن دی کوشش کیتی ایک یہودی عورت نے میرے پیغمبر دا کھانا پکایا تے کھانے وچ زہر ملا دتی میرے پیغمبر نے کھانا دا 2 لقمے اٹھا لے 1-2 لقمے چک کے منہ اندر ڈال لے آسمان تو اللہ پاک نے جبریل دے ذریعے دس دیتا سونیا اے یہودی عورت نے تے کھانے وچ زہر پائی ہوئی ہے نا میرے پیغمبر نے لقمہ باہر کر دیتا ایویں کعب بن اشرف یہودی ہے اونے میرے نبی پاک دے دور وچ نبوت دا دعویٰ کر دیتا یعنی نہ میرے نبی دے دور اندر بھی طرح دیاں سازشاں کیتیاں میرے پیغمبر نے مجبور ہو کے فرمایا
قبیلہ بنو کین کا، قبیلہ بنو زہرا اور قبیلہ بنو نذیر، فرمایا تیناں نو مدینے چوں کڈ دیو، یہ تین دوبارہ مدینے وچ نہیں آ سکدے۔ میرے پیغمبر نے مدینے چوں کڈ دیتا، اودوں دا کڈیا ہے، اج تک دوبارہ مدینے چ یہودی داخل ہو سکدا نہیں ہو سکدا۔ سارے میرے پیغمبر نے مدینہ شریف چوں کڈ دیتا، مدینے چ نکل گئے، اور جناب کوئی کتھے گیا، کوئی کتھے گیا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دور گزر گیا، جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا دور گزر گیا، جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے دور دے اندر بیت المقدس فتح ہویا۔ میرے جناب عمر چلے نے مدینے دے وچوں اور پہنچے نے بیت المقدس دے اندر، بیت المقدس نو فتح کیتا، اور میں تے کہاں گا ڈنکے دی چوٹ کہاں گا، ایتھے کیمپیے تے ایم این اے کسے کروں روٹی کھان جائے نا تے تین گڈیاں اگے تے تین پیچھے تے ساریاں گڈیاں چ بدوکڑیاں تے بدوکڑیاں، جاندا ٹھڈ بھرنے جاندا روٹی کھانے، او ایک نکی جی کرسی تے بہن والا ایک وزیر کتے جاندا ہے تے 7-8 گڈیاں نال لے کے جاندا ہے تے ویلا جاندا ہے تے ویلا ہوندا ہے، اور میں نو کی سمجھنا وا، اور میں قربان جاواں جناب عمر تو مدینے تو چلے نے بیت المقدس آئے نے، 700 میل دا سفر طے کیتا ہے، پراڈو نال کوئی نہیں، گن مین نال کوئی نہیں، اونٹاں دیاں کتاراں نال کوئی نہیں، شہانہ لباس کوئی نہیں، ایک اونٹ ہے، ایک غلام ہے، ایک جناب عمر نے کدی عمر پہ جاندے نے اونٹ سے، غلام مہار پکڑدا ہے، کدی جناب عمر مہار پکڑتے نے، غلام اونٹ سے پہ جاندا ہے۔ اوے ایتھے ایک وزیر اپنے گھر ماں نو بیبے نو ملن جائے نا تے 35 گڈیاں لے کے ویلا جاندا ہے تے ویلا ہوندا ہے۔ میرا عمر مدینہ چلیا ہے، بیت المقدس گیا ہے، ایک اونٹ لے کے گیا ہے، جب واپس آیا ہے تے بیت المقدس نو فتح کر کے آیا ہے۔ وڈے وزیر ویکھ لو، انج 35 جاندیاں پیاں، انج 35 جاندیاں پیاں، ویلے ویلے قوم دا خون پسینہ پراڈو دے سلنسر چو بہار ہے، ادھر 22 لاکھ مربع میل کا حکمران ہے، واپس آیا بیت المقدس لے کے آیا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، خضرات تیزی وقار غور کرنا، جناب سیدنا گنا بڑیاں زیادہ نے، میں جلدی جلدی کرنیاں نے۔ اللہ اکبر، اللہ جناب عمر نے جدو بیت المقدس فتح کیتا تے حضرت عمر نے کسان کیتا یہودیاں تے، لیکن بڑے سان فراموش نے۔ 500 سال تو بعد حضرت عمر نے فرمایا، عیسائیاں نال میدا ہو رہا سی نا، عیسائی یہودیاں نو چنگا نہیں سن سمجھ دے، حضرت عیسیٰ تو لگ کے ہون تک دا دور جنہ ہے عیسائیاں تے یہودیاں دی دشمنی دا دور ہے۔ یہودی تے عیسائی آپس وچ بول دے نہیں سن، کیوں نہیں سن بول دے؟ کیونکہ عیسائیاں نو پتہ ہے حضرت عیسیٰ نو سولی تے چڑھان والے یہودی نے، اور حضرت عیسیٰ نو عیسائی اللہ دا بیٹا مان دے سن، لہذا او کہندے نے اے تے ساڈے سب تو بڑے دشمن نے۔ 500 سال تک یہودیاں تے عیسائیاں دی جنگ رہی آپس دے اندر، تے جدو جناب عمر نے بیت المقدس فتح کیتا، اودوں بیت المقدس عیسائیاں دے قبضے دے اندر، عیسائیاں دے نال شرائطاں طے ہوئیاں، فرمایا یہودیاں نو بھی آن دی اجازت دے دیو۔ وہ کہندے نے عمر جی اجازت ایک شرط تے دیواں گے، ایتھے فلسطین اندر، یروشلم دے اندر، بیت المقدس دے اندر، ہیکل سلیمانی دے اندر، یہ سارے نام بیت المقدس تے فلسطین دے مختلف نام نے۔ اللہ اکبر، آن زیارتاں کرن، زیارتاں کر کے واپس چلے جان، اسی انہاں نوں ایتھے زمین نہیں خریدن دینی۔ حضرت عمر نے معاہدہ لکھ دتا، اے معاہدہ جناب عمر دے دور اندر رہا، اے معاہدہ جناب خلافت امیہ دے اندر رہا، اے معاہدہ جناب خلافت عباس اندر رہا، حتیٰ کہ ترکاں دی حکومت تک اے معاہدہ برقرار رہا۔ حضرات عزیز وقار، حضرت عمر نے اجازت دے دیتی تسی جا سکتے ہو، زیارتاں کر کے واپس آ سکتے ہو۔ جناب عمر دا دور گزر گیا، حضرت عثمان دا دور آیا، اے وہ دور جس دور اندر یہودیاں نے
साडे मुसलमानां दी पिठ विच छुरा खोपिया, सानू छुरा मारिया कंड मगर एडा वड्डा छुरा मारिया बदबख्तां यहूदियां एडा वड्डा जख्म दिता है, अज तक उस जख्म विचों खून निकलदा पिया है। एक यहूदी मुसलमानां दा रूप धार के मदीने आ गया, एदा नाम अब्दुल्ला बिन सबा है, और आके जनाब मदीने दा जायजा लिया मुसलमानां दे अंदर लड़ाई किवें कीती जा सकती है, मुसलमानां दियां दो पार्टियां किवें बनाईयां जा सकदियां ने, लोकां कोल बहन लग पिया। आखिर उन्हें गल्लां लईयां, पुरानी अरब दी दुश्मनी सी बनु उमैया दी और बनु हाशम दी। बनु हाशम तो में जनाब गल्लां कर लग पिया, हुकूमत बनु उमैया करदे पैने, हजरत उस्मान बनु उमैया दे कहंदा हुकूमत ते बनु हाशम कोड़ानी चाहिए ना, और जनाब अपनी करिंदे पैदा कर दिते मुख्तलिफ जनाब मुसलमानां दियां रियासतां दे अंदर। उन्हां उत्थे पीज नफरत दा पाया, हुकूमत जिहड़ी है बनु हाशम दा हक है, बनु उमैया दा हक नहीं। आहिस्ता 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 मुसलमानां दे दिल विच जनाब शोशा पैदा कीता, हत्ता कि एडा वड्डा छुरा कौंपिया कि जनाब उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु दी शहादत हो गई सिर्फ इस फितने दी वजह तो। जनाब उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु दे हमायती एक पासे हो गए, हजरत अली रज़ी अल्लाह तआला अन्हु दे हमायती एक पासे हो गए। 5 साल तक मुसलमान इस गलत फहमी की बिना पे एक दूसरे नाल लड़ते रहे, एक गलत फहमी की बिना पे लड़े। ये अंदर जनाब किसी सहाबी का कोई कसूर नहीं, ये अंदर किसी जनाब नबी पाक दे यार का कोई गुनाह नहीं। ये सारी साजिश तैयार की यहूदियों ने और जनाब मुसलमानों पे सट थी, जिसकी वजह तो 5 साल तक मुसलमान आपस अंदर लड़ते रहे, झगड़ते रहे, और फिर उस तो बाद 2 ग्रोह बन गए। अज तक 2 ग्रोह चलते आ रहे हैं। अज तक जनाब सहाबाई कराम दे बारे कुछ दा मौकफ क्या है, कुछ दा मौकफ क्या है। अज तक वो जख्म च खून रिश्ता पिया जिहड़ा यहूदियों ने साडी कंड विच छुरा मारिया। हजरत जी वकार वक्त गुजरदा गया, तारक बिन ज़ियाद दा दौर आया। तारक बिन ज़ियाद दे दौर अंदर तारक बिन ज़ियाद ने जनाब स्पेन ते हमला करना चाहा। स्पेन सारा ईसाइयां दा है और इहदे ते हमला करने वास्ते तारक बिन ज़ियाद दी मदद यहूदियां की थी। हजरत तारक बिन ज़ियाद ने स्पेन ते हमला किया, हमला कामयाब होया, फतह हो गई। तारक बिन ज़ियाद ते मुसलमानां दी नजर अंदर यहूदियां दी इज्जत बन गई। इन्हां जंग विच साडा साथ दिता है, लिहाजा मुसलमान यहूदियों को चंगा समझन लग पे। फिर यहूदियों ने ईसाइयों की कंड विच छुरा मारिया। इत्थों असल साजिश शुरू की मुसलमान ते पूरी दुनिया नूं लड़ाण दी। यहूदियों की कीता, यहूदियों दे जनाब बादशाह दी ईसाइयों की एडी कदर नहीं। थोड़ा जा पीछे चले जाओ ना, तुहानू पता लगेगा ईसाई उन्नी कदर अपने बादशाह की नहीं करते जिन्नी कदर अपने पोप की करते हैं। जिवें पाकि जिवें मुसलमान दे आलम हुंदा है, इवें उन्हां दा पोप हुंदा है। सब तो बड़ा पोप वो जिस चीज नूं हलाल कर दे ईसाई उन्हूं हलाल समझते सन, जिन्हों हराम कर दे उन्होंने ईसाई हराम समझते सन। हुण यहूदियां मिल के सोची जाओ किसी तरीके नाल ईसाइयां दी हुकूमत खत्म की जाए। उन्हां सोचा छड्डिया, उन्हां आख्या पोप किस बलाम दा नाम है, पोप नूं एडी हैसियत नहीं होनी चाहिए। पोप जिन्हों हलाल कह देवे उन्होंने हलाल क्यों मनदे हो, पोप जिन्हों हराम कह देवे उन्होंने हराम क्यों मनदे हो। ईसाइयां लोकां आख्या फिर की करना चाहिए। आखे किताब नहीं तुहाडे कोल, इंजील नहीं तुहाडे कोल, तौरात नहीं तुहाडे कोल। साडे नबी ते तौरात उतरी, तुहाडे नबी ते इंजील उतरी। पोप दी ना मनो, इंजील दी मनो, पोप दी ना मनो, तौरात दी मनो। ते तुसीं जानदे हो ना तौरात भी बदल दिती गई सी, इंजील भी बदल दिती गई सी। ईसाइयां दे कच्चे दिन दे बंदे आखिया नौजवानों नूं जो समझाते सन, उन्हें आख्या यार गल ते इन्हां दी सही है, आसमान तो ते किताब आई है, असीं पोप दी क्यों मनने आ। यह फितना कामयाब होया क्योंकि पोपां तो बादशाह भी तंग सन। वक्त दे बादशाह नूं कोई पुछदा नहीं सी, हर बंदा पोप दी गल मनदा सी। बादशाह आख्या साडी हुकूमत आएगी, पोपां दी हुकूमत गिर जाएगी। पोप दी कदर घट गई, बादशाहत हुकूमत जिहड़ी है जमहूरीयत तो बढ़ गई। और जिहड़ियां किताबां को तौरात ते इंजील सन उन्हां विच उन्हां तहरीफ कीती होई सी और उन्हां विच लिखिया सी कि मुसलमान नूं कत्ल करना जायज है, इस्लाम दा कत्ल करना जायज है।
فلسطین زمین تہاڈی ہے، فلسطین حضرت عیسیٰ علیہ السلام دی زمین ہے، لہذا مسلمانوں دے قبضے دے اندر ہے، مسلمانوں کو چھڑانی چاہیے۔ ایک تیر نال 3-4 شکار کیتے یہودیاں، اور نتیجہ کی نکلیا مسلمانوں دے خلاف عیسائی نکل کھڑے ہوئے۔ عیسائیاں نو تربیت دین والے یہودی سن، بڑا قتل عام ہویا مسلمانوں دا۔ اسے فلسطین دے اندر دوبارہ پھر قبضہ آ گیا جناب انہاں دا، بڑا زیادہ قتل کیتا گیا جناب مسلمانوں دا۔ حضرات ذی وقار توجہ کرنا، ایتھے بیٹھ کے یہودیاں تو بڑیاں سازشاں کیتیاں جڑیاں اج تک کامیاب جاندیاں پیاں نے۔ سب تو پہلی سازش یہودیاں دی، جننے بھی عرب ملک نے انہاں دے وچوں خلافت ختم کر دیتی جائے، کیونکہ خلافت دا مطلب یہ ہوندا ہے جڑی گل بادشاہ نے کہنی ہے او دے تے پوری قوم نے عمل کرنا ہے۔ انہاں آکھیا خلافت ختم کر دیتی جائے، خلافت دی جگہ تے جمہوریت لیاندی جائے۔ جمہوریت دا معنی ہے بے میرا اپنا موقف ہے، تہاڈا اپنا موقف ہے، جدا دل کرے وکھرا کھڑا ہو جائے۔ پورے جناب عرب دے علاقے دے اندر خلافت کو ختم کرن دی سازش نکالی۔ اے تیرا ترک کتنا مضبوط سی، خلافت عثمانیہ کتنی مضبوط سی، اے خلافت عثمانیہ دے اندر خلافت مکائی ترکاں دی کیویں مکائی، ترکاں دے لوگاں دے دلاں وچ گل پائی خلافت نہیں ہونی چاہیے، جمہوریت ہونی چاہیے، ہر بندہ آزاد خیال ہونا چاہیے، ہر بندہ اپنی من مانی کرے، ہر بندے دا جویں دل کرے اوویں کرے۔ اور فتنے واسطے کمال لاتا ترک دا جناب سہارا لیا، انہوں باقاعدہ تیار کیتا گیا اور تیار کر کے ترک اندر کھلایا گیا۔ نتیجہ نکلیا خلافت عثمانیہ ٹوٹ گئی، سارے مسلمانوں دیاں طاقتاں مک گئیاں، ریاستاں چ بٹ گئے، سعودی ریاست الگ بن گئی، دبئی ریاست الگ بن گئی، قطر ریاست الگ بن گئی، ساریاں وکھریاں وکھریاں ریاستاں بن گئیاں، مسلمانوں دی قوت مک گئی۔ دو فتنے کیتے، ایک تے جمہوریت نال دنیا تے قبضہ کیتا، اور دوسرے نمبر تے حضرات ذی وقار یہودیاں نے سود دا کاروبار شروع کر دیتا، اور سود دے نام تے بینکاں بنانیاں شروع کر دتیاں۔ بینک بنائے، میں تہاڈا پیسہ رکھنا وا، پتہ نہیں تہاڈے کول بچے کہ نہ بچے، اسی ادارہ بنایا، اسی تہاڈے پیسے دی حفاظت کران گے۔ پیسے جمع کرنے شروع کر دیتے لوکاں دے، لوکاں دی دولت تے جناب قبضہ کرنا شروع کر دیتا، بینکاری نظام شروع کر دیتا۔ بینکاری نظام دا نتیجہ ہے نکلیا کہ سارے یورپ دا پیسہ یہودیاں دے قبضے دے اندر آ گیا، پیسہ وادو کول ہو گیا، جنگاں تے اگے چلدیاں پیاں سن، ہن جنے جنگ لڑنی ہے اونوں بھی پیسہ چاہیدا ہے، تے جنے جناب جنگ دا اگے مقابلہ کرنا ہے اونوں بھی پیسہ چاہیدا ہے۔ پیسہ کدے کول لبے گا؟ او دے کول لبے گا جے کول پیسہ جمع ہوئے، جمع کدے کولے؟ جمع بینک والے دے کولے۔ بینک والا پہلا انتظام کرن والا یہودی ہے، دوواں نوں پیسہ دے دینا، تو لڑ تینوں میں پیسہ دیاں گا، اونوں کہنا تو مقابلہ کر میں تینوں پیسہ دیاں گا، میں تینوں اینے کروڑ روپیہ دیاں گا، سود نال مینوں واپس کر دیویں۔ حضرات ذی وقار کر کے پوری دنیا دی اکانومی تے قبضہ کر لیا، پوری دنیا تے قابض ہو گیا یہودی۔ جمہوریت کے ذریعے دنیا کے لوگوں کو قبضے میں کیا، اور سود اور بینکاری نظام کے ذریعے دنیا کی اکانومی پر قبضہ کیا، دنیا کی دولت پر قبضہ کیا۔ یہ دو بڑے فتنے یہودیت کے تھے، یہی تو وہ فتنے تھے جس کا کسی کو پتہ نہ چلا، پتہ چلا تو ہٹلر کو چلا، اور جب ہٹلر کو پتہ چلا کہ یہ تو ہماری پیٹھ میں چھرا کھوپ رہے ہیں، پھر اس نے قتل عام کیا ان کا، اتنے بندے مارے، اتنے یہودی مارے، اور چند یہودی چھوڑ دیے تاکہ قیامت تک آنے والے لوگوں کو پتہ چل سکے یہ کتنی گندی قوم ہے، کتنی فساد والی قوم ہے۔ چاہتا تے ہٹلر سارے مکا سکتا سی، لیکن ہٹلر نے یہودی چھڈے تاکہ سانو پتہ لگے یہ کتنی بدبخت قوم ہے۔ پھر اللہ دی مشیت بھی سی، اللہ نے قیامت تک انہاں نوں ذلیل کرنا سی، تا رب نے چند یہودی بچائے۔ اس واسطے اس وقت 1 کروڑ تو چند ہزار یہودی پوری دنیا تے موجود نے، اور زیادہ تر یہودی اسرائیل اندر نے۔ گل ختم ہو رہی ہے 2-4 منٹاں دے اندر، نتیجے تے میں تانوں پہنچانا ہے، توجہ دی بڑی ضرورت ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا حضرات ذی وقار غور کر دے جانا ذرا۔
یہ منصوبہ انہاں دا اتنا کامیاب ہویا ہٹلر تو بعد جو دوبارہ اٹھے نہ انہاں پھر دو تحریکاں کھڑیاں کر دتیاں بینکاری نظام دی تے جمہوریت دی یہ دو جناب تحریکاں انیاں کامیاب ہویاں انیاں کامیاب ہویاں کہ پوری دنیا دے لوگ بھی قبضے دے اندر آ گئے پوری دنیا دا پیسہ بھی بینکاری نظام دے ذریعے قبضے دے اندر آ گیا ہن مینوں دسو کہ بینک تے جڑا تہاڈا پیسہ ہے وہ تہاڈے قبضے تے نہیں نا میرا 5 لاکھ روپیہ بینک چ پویں ہوے میں پھر بھی لین لا کے کھلو جی تلاشی دیو جی کمال ہے میرا پیسہ اے اپنے آپ نو یہ سمجھو بات کو اسی پیسہ رکھن دے باوجود بھی نوکرا طرح لین چ لگ کے بینک چ کھلونے ہاں سمجھو کہ کافر نے ساڈے نال کڈی وڈی کھیڈ کھیڈی پوری دنیا دا پیسہ کتھے اکٹھا ہو رہا ہے پیسے دی پوری دنیا دی اکانومی تے قبضہ کر کے یہودی بیٹھا ہے اور قبضہ کیتا سود دے ذریعے قبضہ کیتا بینکاری نظام دے ذریعے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا تھوڑا جا نیڑے آ جائیے گل مکائیے 1917 دے اندر 1917 دے اندر حضرات ذی وقار یہودیوں نے باقاعدہ اجازت نامہ لیا جناب اے اسی فلسطین اندر جا سکنے ہاں فلسطین اندر جان دا انگلینڈ دے کولوں برطانیہ دے کولوں باقاعدہ انہاں نوں اجازت نامہ مل گیا ہن ہولی دنی فلسطین اندر داخل ہو گئے فلسطین اندر جا کے دو کام کیتے جتھے زور نال زمین لبی زور نال لے لئی جتھے پیسے نہ لبی پیسے نہ لے لئی کسے فلسطینی کول گئے ہاں بھی یہ مکان بیچنا ہے وہ کہندا نہیں بیچنا چل یار پھر بھی منہ منگی دولت منگ کنی منگنا ہے میں 20 لاکھ روپیہ لانگا چھڈ 20 لاکھ میں تینوں 5 لاکھ دینا مکان خالی کر انج کر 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 کے فلسطین تے آہستہ آہستہ قبضہ کر لیا فلسطین دی زمین تے قبضہ کر لیا جتھے پیسے دینے پے اوتھے پیسے دے دیتے جتھے زور چلانا پیا اوتھے زور چلایا سن 47 دے اندر 1947 دے اندر پاکستان بنیا 1948 دے اندر اسرائیل دی بنیاد رکھی گئی ایک سال بعد حضرات ذی وقار میرے نبی پاک نے فرمایا اللہ جڑی بیماری کلاندا ہے نا اس بیماری دا علاج اللہ پہلے پیدا کردا ہے اسرائیل دنیا تے بیماری ہے تے بیماری دا علاج اللہ نے پاکستان ایک سال پہلے پیدا کیتا ہے اسی کرنا علاج انشاءاللہ انہاں دا علاج رب نے سانو بنا کے کلایا ہے سن 48 دے اندر اسرائیل دی ریاست دا باقاعدہ جناب نے کہا رکھیا گیا بنا باقاعدہ ریاست بنا دیتی گئی حضرات ذی وقار ہن یہودیاں دیاں دو قسماں نے ایک مذہبی یہودی ایک سیکولر یہودی مذہبی تو مراد مکمل یہودیت جناب دین یہودیت دین ہے او دے تے مکمل عمل کرن والا تسی ویکھدے ہوو گے جڑا جناب مذہبی یہودی ہوئے گا او دی داڑھی پوری ہوئے گی جڑا مذہبی یہودی ہوئے گا او دے بال لمبے لمبے ہون گے اور خصوصاً جڑے کلمہ دے بال نے نا وہ جناب ایتھوں گھنگرے والے بنے ہون گے سر تے کاڑے رنگ دی کیپ ہڈ رکھی ہوئی ہوئے گی یہ مذہبی یہودی دی نشانی ہے تے دوسرا جناب یہودیاں دا گروہ وہ سیکولر قسم دے لوگ نے جویں ساڈے مسلمان نے کئی تے پکے نمازی نے تے کئی کدی پڑھ لئی کدی نہ پڑھی روزہ رکھ لیا نہ رکھیا ہن دو طرح دے یہودیاں دا الگ الگ موقف ہے جڑے مذہبی یہودی نے وہ کہندے نے اسی دو کام کرنے نے دنیا تے کیڑے کیڑے کرنے نے سب تو پہلے پوری دنیا دی دولت تے قبضہ کرنا ہے پوری دنیا دی دولت تے قبضہ کیویں کرنا ہے لوکاں نو لالچ دینا ہے کسے نو کہنا نیٹ پیا کاروبار چلدا پیا ہے ایک کر دنوں کا پیسہ ملے گا نیٹ دے ذریعے لوکاں دی اکانومی جمع کیتی جا رہی ہے ہن نیٹ دے ذریعے مینوں دسو نا کنے کاروبار کیتے جاندے نے جی 20 لاکھ روپیہ تسی دے دیو کتھے دے دیو بینک چ دے دیو او تہاڈے اکاؤنٹ چ آ جائے گا وہ کمین بن جائے گی خرے کی بن جائے گی کڑے کڑے روڑیاں دے اندر ساڈی اکانومی تے قبضہ کیتا جا رہا ہے پر دوسرے نمبر تے مذہبی یہودیاں دا دوسرا موقف ہے اسی گریٹر اسرائیل بنانا ہے گریٹر اسرائیل کنوں کیا جاندا ہے حضرات ذی وقار جدوں تو بنی اسرائیلی بنے نے او تو لگ کے
اج تک بنی اسرائیلی جتھے جتھے گئے نے وہ کہندے نے ساری جگہ ساڈی ہے اسی وہ واپس لینی ہے فلسطین اندر حضرت ابراہیم گئے اسی فلسطین دے اوتے قبضہ کران گے مدینے وچ ساڈے 3 قبیلے سن اسی مدینے تے قبضہ کران گے مصر وچ ساڈی حکومت سی مصر تے اسی قبضہ کران گے شام وچ ساڈی حکومت سی شام تے اسی قبضہ کران گے تورے سینا تے ساڈے نبی تورات والے گلاں کیتیاں اللہ دے نال تورے سینا تے اسی قبضہ کران گے یعنی جتھے جتھے یہودیاں دی ابا اجداد یعنی بنی اسرائیل دی ابا اجداد گئے وہ کہندے نے او زمین تے اسی لوکاں کو خالی کروا کے وہ ساری جگہ تے گریٹر اسرائیل بنانا ہے اللہ اکبر اللہ تے جڑے سیکولر یہودی نے وہ کہندے نے کی کرنا ہے گریٹر اسرائیل بنا کے اے نکا جا اسرائیل تے تسی پورا نہیں کر سکتے ہن تک فلسطینی تانوں ماری جاندے نے تسی انہاں نوں ماری جاندے جے سن 48 تو لا کے اج تک اللہ اسرائیلی تواڈے کول مکمل نہیں ہویا البتہ پنج کرنے ہاں کیونکہ آپس اندر قدم لگدے نے اسرائیل تے عرب آپس وچ قدم لگدے نے کیویں حضرت ابراہیم حضرت اسماعیل دی اولاد وچوں عرب نے حضرت اسحاق دی اولاد وچوں بنی اسرائیل نے لہذا آپس وچ قدم لگے وہ کہندے نے اسی کو پرائے تے نہیں عرب ساڈے قدم لگدے نے آپا انہاں دے نال رل جانے ہاں بندے انہاں دے ہون گے تیل انہاں دا ہوئے گا سونا انہاں دا ہوئے گا سائنسدان ساڈے ہون گے سوچ ساڈی ہوئے گی اپنی سوچ دے مطابق اسی انہاں نوں یونٹ بنا لیں گے کام اسی کران گے سوچ اسی استعمال کران گے کچھ انہاں نوں دتی جاواں گے کچھ آپ کھادی جاواں گے حضرات دی وقار اس وقت تے جناب کئی سال تک یہودیاں دے دو گروہ آپس اندر اختلاف اندر رہے ہن دی تازہ ترین صورتحال سنو گل مکائیے ہن دی تازہ ترین صورتحال دے مطابق یہودیاں موٹے موٹے 3 قدم چکنے نے سب تو پہلا قدم حضرات دی وقار سب تو پہلے نمبر تے انہاں فلسطینیاں دی نسل کشی کرنی ہے کوئی فلسطینی زندہ نہیں رہن دینا انہاں دا موقف ہے اللہ دی مرضیاں اپنیاں نے ومکروا مکر اللہ یہ انہاں دی تدبیر ہے اسی کوئی فلسطینی زندہ نہیں رہن دینا ہر فلسطینی نو ختم کر دینا ہے اور مکمل جناب یروشلم مکمل فلسطین اسی اپنے قبضے دے اندر کر لینا ہے ایک تے قدم چکن دا انہاں دا ارادہ ہے تے دوسرا بڑا برا ارادہ ہے بڑا خطرناک ارادہ ہے دوسرا انہاں دا ارادہ ہے اسی بیت المقدس نو گرا دینا ہے بیت المقدس نو ختم کر دینا ہے ایک رپورٹ دے مطابق بیت المقدس دے نیچے نیچے سرنگاں کھو دتیاں گئیاں نے مسجد جناب مسجد اقصی اور جناب گنبد صخرا اے دی جناب بنیاداں کھوکھلیاں کر دتیاں گئیاں نے آن والے وقت دے اندر زلزلے دا بہانہ دے کے گرا دتی جائے گی یا کسی بھی طریقے نال مسجد اقصی نو گرایا جائے گا دوسرا منصوبہ نہ دے مسجد اقصی نو گرا کے ایتھے تھرڈ ٹیمپل بنایا جائے گا یعنی ہیکل سلیمانی بنایا جائے گا سب تو پہلا حضرت سلیمان نے بنایا حضرت سلیمان دے دور دا بنیا کچھ جناب کچھ 100 سال تو بعد گر گیا وہ پھر دوبارہ بنایا گیا پھر گر گیا ہجے تک ہیکل سلیمانی گریا ہویا ہے وہ کہتے ہیں تیسرا کم اسی کرنا ہے تھرڈ ٹیمپل بنانا ہے ایک جناب ہیکل سلیمانی تیار کرنا ہے تو کم تے تیسرا کم کرنا ہے جڑا بھی ساڈے رستے دے اندر آئے گا جڑا بھی سانو روکن آئے گا جڑا کہے گا فلسطین نہ لڑو جڑا کہے گا بیت المسجد نہ گراؤ اونوں بھی اسی ختم کرنا ہے اے ہن 3 کم کرن دا ارادہ یہودیاں دا لیکن اللہ فرماندے نے ومکروا مکر اللہ انہاں بھی تدبیر کیتی ہے تے رب نے بھی تدبیر کیتی ہے اصل تدبیرات تے رب جاندا ہے کادیاں نے لیکن جو سمجھ آؤندی گل ہے نا وہ سمجھ آؤندی گل ہے وے اللہ پاک نے اسرائیل دی دوائی پاکستان نو بنایا ہے اللہ نے اس بیماری دا علاج پاکستان نو بنایا ہے تے بن گوریان اسرائیل دا سب تو پہلا وزیر اعظم جدا نام بن گوریان ہے اور او دے نام تے اسرائیل دے اندر انہاں نے ایئرپورٹ بھی بنایا ہے سرچ کرو گے بن گوریان دے نام تے سرچ تے تانوں ایئرپورٹ نظر آئے گا یہ ایئرپورٹ بابے لد دے مقام تے بنیا ہے
بابل دو جگہ ہے جس جگہ تے حضرت عیسیٰ نے حضرت عیسیٰ نے دجال نو قتل کرنا ہے، اس جگہ تے انہوں نے ایئرپورٹ بنایا ہے، ایئرپورٹ دا نام بن گوریان رکھیا ہے۔ بن گوریان سب تو پہلے اسرائیل دے وزیر اعظم دا نام ہے، انہیں اپنی ایک تقریر اندر آکھیا سی سانو سب تو زیادہ خطرہ عرباں کول کوئی نہیں، سانو سب تو زیادہ خطرہ پاکستانیاں کول ہے، سانو سب تو زیادہ ڈر لگدا پاکستانیاں دے کول، اور انشاءاللہ الرحمن اللہ دی توفیق نال اللہ دی مدد نال وقت بڑا جلدی آئے گا۔ یہ جڑا اسرائیل انہاں بنایا ہے انہاں سمجھیا کہ ساڈا گریٹر اسرائیل بنے گا، لیکن اللہ دی تدبیر ہے کہ اسرائیل گریٹر اسرائیل نہیں بنے گا، بلکہ اسرائیل یہودیاں دا قبرستان بنے گا۔ نبی پاک نے فرمایا 70,000 یہودی قتل ہوئے گا، ایتھے ہی ہوئے گا، اور دجال بھی قتل ہوئے گا ایسے جگہ تے ہوئے گا جس جگہ تے اسرائیل موجود نے، جس جگہ تے یہودی موجود نے۔ اللہ پاک دسنا چاہتے نے اور تسی میرے رسول نو قتل کرن دا ارادہ کیتا، میں آسمان وال اٹھایا، میں دوبارہ زمین تے کلاواں گا اور تہاڈا بیڑا غرق کراواں گا، تہاڈے بڑے دجال دا اپنے نبی عیسیٰ کولو جو دے یاراں دے کولو سارے اسرائیلی انشاءاللہ سارے یہودیاں دا قبرستان بنے گا اور اسرائیل بنے گا۔ اللہ کا دین آج بھی غالب ہے، کل بھی غالب ہے، قیامت دیاں قیامتاں تک رب دا دین غالب رہے گا انشاءاللہ۔ اللہ تعالیٰ دی جڑی تدبیر ہے سچی ہو رہی ہے، پوری دنیا چو کٹھے ہو کے یہودی اسرائیل کٹھے ہو رہے ہیں، وہ خوش ہوندے پے نے اسی ملک بنا رہے ہیں، اسی خوش ہوندے پے ہیں، سانو دور نہیں بھجنا پو، اکو تھان تے سارے دیاں توڑاں لا لاں گے انشاءاللہ۔ انشاءاللہ نبی پاک نے فرمایا قیامت کے قریب اللہ مسلمانوں کو یہ طاقت دے گا